اے محمد صلی اللہ علیہ وسلم او بندہ مومن نہیں، او بندہ مسلمان نہیں ہے جب تک تیرے ہر فیصلے نو قبول نہ کر لین۔ جیڑا عمر نے فیصلہ زمین تے کیتا ہے مینوں عرش تے پسند آ گیا۔ او لوگو جیڑا بندہ نبی نو چھڈ کے عمر دے دروازے تے آ جاندا ہے، اوے او عمر ہے جن دے بارے حضرت زینب رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے، او لوگو قرآن ساڈے گھر نازل ہوندا ولا کہ لرائل عمر، لیکن عمر دی رائے نال نازل ہوندا۔ اوے او عمر جن دے بارے نبی نے فرمایا او لوگو میں تو بعد کوئی نبی ہوندا تے اللہ عمر نو نبی کر دے۔ اس عمر دے دروازے تے آیا، اللہ فرماندے نے جیڑا بندہ نبی نو چھڈ کے عمر دے دروازے تے آ جاندا ہے مسلمان رہ سکدا نہیں۔ اس طرح کر کے براؤ نبی دی تابعداری، نبی دی اطاعت، کسے تے گستاخیا کسے نو گستاخ آکھنا براؤ اے نہیں۔ اسی آکھنے ہر بات تو افضل اعلی مقدم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے، سارے انو ایک بات ہے۔ اسی نبی دے مقابلے وچ کسے نو کچھ نہیں جانتے، جنہ دے بارے تسی آکھدے جے انہوں نے خود لکھ دیتا ہے اترکوا قولی بخبر رسول اللہ اذا سہل الحدیث ہے فهو مذہبی۔ اور لوگوں اتنی بات یاد رکھیا جے، اپنے ذہن ذرا صاف کر لو، بات رو سمجھ لو۔ 1.25 لاکھ صحابہ جنتی ایسا کہ نہیں بھی؟ اب بولتا بہت ٹائی ٹوٹو تے ہوئی نہیں بولتے پہ۔ 1.25 لاکھ صحابہ جنتی ہے سن کہ نہیں بھی؟ جنتی سن، کوئی شک شبہ؟ ایمان ال دسو ادو کی فقہ ہے گی سی؟ کوئی امام کنے دے کی تسی عمل ہونا؟ قرآن اور اگر 1.25 لاکھ صحابہ قرآن اور حدیث تے عمل کر کے جنتی ہو سکتا ہے، آج دا مسلمان بھی قرآن حدیث تے عمل کر کے جنتی ہو سکتا ہے۔ کیوں؟ صحابہ نے صرف قرآن اور حدیث، کیوں بھائی؟ اور ساڈا بھی عقیدہ یہ کہ لوگوں قرآن اور حدیث اس لفظ لشائے کوئی نہیں۔ اور دو احسان خداوند کیتے تے اوپر اہل ایمان، ایک قرآن محمد دوجا تے سرور تو جہانا، جنہ دے آتے اے دو آیاں تے پائیاں سب بھلے آیاں، جنہ دے آتے اے دو آیاں تے پائیاں سب بھلے آیاں، انہاں دونوں دا دامن پھڑیا تے رحمت چڑیاں لائیاں، جنہ دے آتے اے دو آیاں تے پائیاں سب بھلے آیاں۔ او کیڑیاں دو چیزاں نے؟ ایک اللہ دا قرآن، ایک مصطفیٰ دا فرمان۔ لوگوں ہاتھ دو نے، سجے وچ قرآن تے کھبے وچ نبی دا فرمان، اکھاں دو نے، سجی قرآن تے کھبی مصطفیٰ دے فرمان تے، کان دو نے، ایک دے ادھر آواز قرآن دی، ایک وچ مصطفیٰ دے فرمان دی، پیر دو نے، ایک قرآن والے چلیا جاندہ ہے، ایک مصطفیٰ دی حدیث والے چلیا جاندہ ہے۔ اے لوگوں اگر دو ہتھاں وچ ایک وچ قرآن ہے، ایک وچ مصطفیٰ دا فرمان ہے، ایمان نال دسیا جے کہ کوئی شے ہور پڑھاں گے تے ایک چیز چھوٹ جائے گی۔ جنہ دے آتے اے دو آیاں تے پائیاں سب بھلے آیاں، انہاں دونوں دا دامن پھڑیا تے رحمت چڑیاں لائیاں، آگے نی باغ محمدی اندر تے نیک نصیب جنہاں دے، کافر مشرک اس گلزاروں تے پرے پرے جے رہندے۔ او لوگو تانوں تانا دین والے ہو، اللہ دی قسم ہے اور ساڈا گا پیچھے بھی سن لو۔ میں گیا او نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث، اللہ دے نبی فرماندے نے اے سورۃ مکی ہے یا اے مدنی ہے، اور جیڑی بات صحابہ نو کردے نے نبی دے زبان وچ جو لفظ نکلدے نے کی ہوندی ہے؟ حدیث ہوندی ہے۔ جدوں دا نبی ہے ادوں دی
حدیث ہے تے جنہ منگیا لوگو اہل حدیث نے. ذرا قرآن دے لفظ سنیا جے. اے اللہ تعالیٰ فرماندے نے اے قرآن دے اندر بلکہ خطبے دے اندر بھی ہر ایک مولوی پڑھدا ہے فَإِنَّ خَيْرَ الْحَدِيثِ کتاب اللہ وَإِنَّ خَيْرَ الْحَدِيثِ کتاب اللہ. سارے تو بہتر اللہ دی حدیث, سارے تو بہتر اللہ دی کتاب ہے. کیوں جی تے قرآن نو بھی اللہ نے حدیث آکھیا وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ حَدِيثًا وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ حَدِيثًا. اور قرآن دے لفظ نے قرآن نو بھی اللہ نے حدیث آکھیا. ہن ہے کہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی زبان اللہ دا قرآن اٹھاؤ. وَإِذْ أَسَرَّ النَّبِيُّ وَإِذْ أَسَرَّ النَّبِيُّ عَلَىٰ بَعْضِ أَزْوَاجِهِ حَدِيثًا. اے بھی قرآن دے لفظ نے وَإِذْ أَسَرَّ النَّبِيُّ إِلَىٰ بَعْضِ أَزْوَاجِهِ حَدِيثًا. نبی نے بعض عورتوں دے نال حدیث کیتی یعنی کہ گل کیتی. اللہ دا قرآن بھی حدیث ہے. کیوں بھی نبی دا فرمان بھی حدیث ہے. اور جیڑا کلمے کو اینو اپنا لے گا وہ کون ہوئے گا؟ جیڑا بھی اپنا لے گا براؤ اہل حدیث ہوئے گا. اللہ دے قرآن نو بھی منن والا مصطفیٰ دی زبان نو بھی منن والا کون گستاخیاں کردا ہے؟ میں تے کہندا ہوں سڑ جائے زبان اس کافر نکارے دی جو توہین کریندا ساڈے جگاں دے لاڑے دی. اے لاکھ لعنت اس تے رب جبارے دی. تانوں کی پتہ محمد مصطفیٰ دا مقام کی نبی دی شان کی ہے؟ اور صحابہ کو پوچھو او کیڑا نبی جیڑا صحابہ نے من تن سارا قربان کر دیتا, دے چھڑتا وطن چھڑتا سارا کچھ چھڑ دیتا. آخیا اللہ ساری آنکھاں وچ محمد رہے اکھاں دے سامنے سانو کسے چیز دی بھی لوڑ نہیں ہے, کسے چیز دی لوڑ کہندے سن. اسیں آراضی 100 واری تے پڑھیے حمد ربانا. اللہ اے مجھا گائیں سونا چاندی اے لے جان سانو نہیں چاہیے, سانو کلا محمد چاہیے صلی اللہ علیہ وسلم. چھڈیا سارا کچھ. ایک ایک صحابی دے بارے پوچھو کنیاں تکلیف آئیاں. باقی یار چھڈو پہلا خلیفہ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سارا مال بھی نبی کو لیا, پھر نبی نال ہجرت گیا, پھر غار صاحب کیتی ہے. اے ابو بکر صدیق نے کیتی ہے نا. اے غار اندر سن بہت سوراخا تے جو نظری آیا چادر پاڑ صدیق پیارے تے ساریاں بند کرائیاں. کیوں بھی ساری کرائی آگے سونے آ جا نبی نو تکلیف نہ آوے. مصطفیٰ آ گئے ابو بکر صدیق دی کیوں بھائی پٹ مبارک دے گود وچ سو گئے. سپ آیا ڈنگ ماریا 1 2 3 4 9 ڈنگ سارا ڈنگ مارے بھی درد ہوئی اکھاں وچوں پانی آیا آسماناں ول ویکھیا فرمایا صدیق ہن تیرے ایمان دا تقاضا ہے ہن پتہ لگے گا کہ تیرا ایمان کنا مضبوط ہے. صدیق جان جاندی ہے جائے نبی دی نیندر خراب نہ ہوئے رضی اللہ رہو عاشق نبی دے پیچھے جاؤ صحابہ کو اٹھا دے. نبی پاک صلی اللہ علیہ وسلم حسن والوں بھی سونے سیرت والوں بھی سونے. سیرت دے بھی با کمال تے صورت دے بھی با کمال. نہ کوئی سیرت دا مقابلہ نہ کوئی صورت دا مقابلہ. صحابہ بیٹھے ہوئے نے آگ رہے نبی کے جگ سونا ہے. ایک کہنے لگا جمال من قلم تارکت وینی واسن من قلم تالد النساء خلقتا مبرم من کل عیب کاننا قد خلقتا کما تشاء کاننا قد خلقتا کما تشاء. ایک کہنے لگا نبی یہ جگ سونا ہے, ایک کہنے لگا نہیں نبی انہ کو سونا ہے. جدو سورج چڑھتا ہے وہ بھی روشنیاں محمد کو لے کے چڑھتا ہے.
کوئی کچھ کہہ رہا ہے کوئی کچھ کہہ رہا ہے نبی دی شان تے جبریل کہندے نے میرے کو بھی پوچھ کے دیکھو جبریل تو کی آنا ہے اوے کہے جبریل میں لیندے چڑھ دے تے ٹونڈیا جگ تے رسیلا کہے جبریل میں لیندے چڑھ دے تے ٹونڈیا جگ تے رسیلا محمد جیا بشر نے ڈٹا نہ ہاشم جیا قبیلہ اوے نبی دے صحابو میں آدم تو شروع ہویا ایک ایک بندہ ویکھیا ہے میں نبیاں تے وہی لے کے آیا محمد جیسا اللہ نے پیدا ہی نہیں کیتا اوے سورت ہے ہو جیا جدھر حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ روایت کردے نے او فرماندے نے لوگوں نبی ایک کیڈا جو سونا اوے کدے تاندا توازن کیتا کدے چن وال ویکھیا تے فیصلہ کیتا آسماناں دے چننا تیری روشنی کی ہے تیرے وچ کالے داغ نے آمنہ دے چہرے دا آمنہ دے لال دا چہرہ صاف ہے اوے مقابلے ہوندے پینے اما جی ایسا صدیقہ بنت صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے اوے لوگوں آسمانہ دے چن نے روشنا دنیا روشن کیتی اوے آسمانہ دے سورج نے اوے دنیا روشن کیتی میرے سورج دی روشنی اوتے پہنچی جتے آسمانہ والے سورج دی روشنی نہ پہنچی اما جی کیویں فرمایا آسمانہ والے سورج نے اوے زمین نو روشن کیتا میرے سورج نے دلاں نو روشن کر دیتا اے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تائیں میرے بابا فرماندے نے اوے محمد محمد پکاوندا چلا جا محمد محمد پکاوندا چلا جا ایہو گیت سمسام گاوندا چلا جا اوے لوگوں میں کہنا سارے جہان ایک پاسے ہو جائے محمد مصطفیٰ دا مقابلہ آ اے لدیسا تو اے سن سجنا جے گلا سننیاں نہیں مدنی پیر دیا اے ساڈا پیر نا بھی ایمان کیندا پیر ہے مسلمانہ دا توحید والا دا کو کیندا نبی ہے توحید والا دا دعا کی ذکر اللہ اوے توفیق دیوے جویں اللہ نے آکھیا نبی نو منو اے نہیں اے اپنی مرضی دے نال ہن تے بات ہے نبی نالوں پیر نو ود منیا جاندا ہے ساڈے علاقے دے وچ جو حج نو جاندے ہیں نا پہلے حضرت جی بابا صاحب اے جڑی ایس محرم دی 6 نو موری کھلی سی نا بجتی موری لوکی مرن تو بعد جنت جان جیندے جاگدے ڈانگا کھاندے جان بڑھیاں جہنمی بچے جہنمی تے نوجوان ڈانگا کھاندے موری چ باہر نکلدے 6 محرم نو کھل اللہ تعالیٰ بھی ہدایت دے او جی پہلے جاندے نے تے حج تو آگے بھی اوتھے ہوندے نے بھی کیوں تے کئی سمجھنے بڑا مقام اونچا ہے کئیاں دے دماغ آ لوگوں میں دساں اور میرا پیر محمد جیڑا اے آمنہ دا لال ہے جے تیرا بھی کوئی ایسا ہے تے سانو بھی دخال دے میرے پیر جگ دیاں کرنیاں سفارشاں امتاں دے توڑ تپن فضل دیاں بارشاں حکم اسی جنتاں نو کڈ لے جا نال میرا پیر محمد جیڑا آمنہ دا لال ہے جدو اللہ سمجھ دے دیندا ہے کسے عورت دی شادی ہوئی یہ سیاڑی سی توحید والی اللہ سارے توحید والا کرے ذرا بات سمجھا جی شادی ہوئی گئی چلی کہ 2-4 دن پہلے حضرت جی کہ وہ باہر جان لگا کہندا اللہ والیے میں چلیا تے دینا کہنے نیڑے میں فلانی سرکار دا مرید ہوں انہیں اتنے آونا ہے وہ دی بڑی حفاظت کری کیوں وہ جی بڑا اللہ ہے تو نہیں جاننی ہے گا کی آگے ساڈا حضرت میرا حضرت شاہ سردار نہیں چلو ویکھی آئیے اے سونا متھا مارے چمکار نہیں چلو ویکھی آئیے اور ڈبیاں بیڑیاں کردہ پار نہیں چلو ویکھی آئیے سب نبیاں دا سردار نعوذ باللہ شہر بڑی جائے ہو جائے انہیں کیا کملیا رب تو بغیر کچھ نہیں الہ رب ہی تے پیر محمد مصطفیٰ ہاتھی اور کوئی نہیں انہیں کہ نہیں جی میرا پیر جیڑا ہے نا
او جی بس تمہیں کی دسیے نبیاں کی وجہ بڑا کچھ جانتے نے اللہ دل کیا دوسرا تیسرا دن ہویا جی پیر صاحب آ گئے بستر سے وچھا بٹھا دیتا تے عورت کہندی بھی میں پانی لیاونی ہے تے روٹی کھا کے جلدی جلدی چلا آگے کیوں میرے مریداں کر میں مہینہ مہینہ اتنے رہا مینوں کوئی نہیں کرنا انہیں کیا میری پرو 4 مہینے رہ پا وہ راتی گل کرتا پہ سی ناراض سی تیرے تے کہ نائیاں کو اس طرح لین گیا کہ پیر صاحب نک دے کن لا دے نک دے کن لا دینے وہ پانی لین گئی تے انہیں جتی ہاتھ سے انہوں کی بنی پیر میرا مرید میرا نک تے کن لاؤں انہوں جنا مرید بھی آ گیا خامد آ گیا انہوں کی گل ہے کہ تیرا پیر آ سی پھر کے چلا گیا کیوں تو مہینہ مہینے رہندا کیوں گیا آکیو جی ناراض ہو گیا کیوں آکیو نے کیا لیا دے اس طرح نہ کچھ میں عورت سا میری شرم ہے وہ میں نے ناراض ہو کے چلا گیا ہاں اینی گل کیا نائیاں دا گھر جی پھڑ لوے انہیں کیا نہیں بھی مینوں شرم آتی سی وہ پچیا انہیں اس طرح پھڑیا ویکھیا تے پنڈو باہر پیر صاحب جان پے کہندا پیر جی اس طرح پیر پچ پیا بوڑھی نک سی نک تے کن تواڈے اگلے پچھلے دے وہ پج پیا انہیں بھی لڈوکا وٹیا کہندا اللہ دی قسم اس طرح وہ زور دی پچ نہ نک رہنا تے نہ کن رہنا وہ بجیا بجیا جا قلعے نو بس سے چڑھیا اے واپس آ گیا کہندا اللہ والیے یہ تو گل نہیں ہے میں انہوں جی اس طرح دے نال اوے پیروں تو بہت پٹیندا آ کے مارن گیا سا کہ پھڑاون گیا تھا انہیں کیا پھڑاون گیا تھا آ کے میں گل اے کیتی ہے کملیا جے کچھ جاندا ہوندا تے کروں بھی باہر نہ کروں بھی باہر ہے اے براؤ سارے فراڈ نے سارا کچھ غلط ہے پیر کیڑا ہے میرا پیر محمد جیڑا اے آمنہ دا لال ہے یہ تیرا بھی کوئی ایسا ہے تے سانو بھی دخال دے میرا پیر محمد جیڑا کیا بھی محمد مصطفیٰ پیر میرے کر راضی خدا ملے گا سنت دا ثمر تینو روزے جزا ملے گا 1.25 لاکھ نبی خدا دے ود ود کے شان والے 1.25 لاکھ نبی خدا دے ود ود کے شان والے اقصا دے وچ کھڑے سن 17 بنان والے مدنی براق والا اگے کھڑا ملے گا ایک بار پھر کہہ دو سبحان اللہ اگر جنہوں میرے نبی دل سچا دلی پیار ہے بلند آواز میں کہہ دو سبحان اللہ سنت دا ثمر تینو روزے جزا ملے گا مدنی دی پیروی کر راضی خدا ملے گا سنت دا ثمر تینو روزے جزا ملے گا معاشر نو رب نفسی کل انبیاء بلے سن معاشر نو رب نفسی کل انبیاء بلے سن ماں باپ سجن بے